نعت دے دو شعر جی۔ رخ مصطفیٰ دا جمال اللہ اللہ، نہ دو جگ تے جس دی مثال اللہ اللہ۔ مہربانی سر، بڑی مہربانی۔ رخ مصطفیٰ دا جمال اللہ اللہ، نہ دو جگ تے جس دی مثال اللہ اللہ۔ اور قسم خود خدا جیندی زلفاں دی کھاوے، سبحان اللہ سوہنے دے وال اللہ اللہ۔ اور مزمل، مدثر تے یاسیں طٰہٰ، اے القاب سوہنے کمال اللہ اللہ۔ اور اوہدے عاشقاں دی میں کی صفت دساں، اویس اللہ اللہ، بلال اللہ اللہ۔ بڑی مہربانی سر، پرزور تالیاں نال استقبال کرنا جی۔ میں اج دی نشست دے پہلے شاعر نوں دعوت دیندا پیاں، پرزور تالی نال استقبال کرو جناب مدثر خان بلوچ صاحب، جناب مدثر خان مدثر بلوچ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں توں اجازت لیندے ہویاں دو چار شعر۔ سب توں پہلے عقیدتاً شعر بالخصوص جناب میرے پیر و مرشد جناب سید امتیاز حسین حسنی صاحب جناب دی بارگاہ شعر ہے۔ مرشد دادا کہ وڈی اعلیٰ شان امام دی عظمت، دشمن دے ظرف نہ چھانی۔ میری ہنج نہیں سکدی مسلم ہو کے، جو ادھی کہیں تکلیف نہ جانی۔ اور ظلمات مدثر قیدی تے، لکھے کی کی قلم نمانی۔ جیندی 22 سال دی قید مسلسل تے جیندی دکھ دے نال ویہانی۔ جی بہت شکریہ، بہت مہربانی عدیل بھائی جی، بہت شکریہ اقبال بھائی۔ اک تعارف دا شعر بھائی جان کہ اللہ پاک مدثر شاعر دے روپ وچ متھے لایا بشر عظیم اے۔ جی بہت شکریہ، بہت مہربانی بھائی جہانگیر حسرت صاحب۔ اللہ پاک مدثر شاعر دے روپ وچ متھے لایا بشر عظیم اے۔ جیہڑا غزلاں نظماں گیتاں دی کرے صنفاں وچ ترمیم اے۔ اور انمول ادیب اے ادب دے وچ، جیندی شاعر کرن تعظیم اے۔ جینوں دنیا ناہرہ صاحب آکھے، میرا او استاد ندیم اے۔ جی بہت شکریہ، بہت مہربانی اقبال بھائی، جناب دی مقام، مالک جناب نوں سلامت رکھے۔ جی بہت شکریہ، بہت مہربانی عدیل بھائی۔ بیلی خاص مدثر بختاں دا، مینوں اوکھ چھوڑنا ناہیا۔ اچا چیتی نیزہ پھوٹیاں دا، میرے ہاں اچ پوڑنا ناہیا۔ اور میں جو اچھڑ کے تیرا لڑ نپیا ای، اور میں جو اچھڑ کے تیرا در کھڑکایا ای، انج وانگ تاں مڑنا ناہیا۔ خیرات نہ دیندوں پینے نوں، کشکول تاں تروڑنا ناہیا۔ بھائی جان کہ بیلی اکھیں توں ای ڈھیر پیارے ہوئے، پائے اکھیں اچ وسن تاں ٹھاٹھ ہوئی۔ دمی نال مدثر لڑے ہوئے لگدے، آ شام نوں رسن تاں ٹھاٹھ ہوئی۔ اور میں سوکڑے ساہن دا عادی آں، پئے لگدے ہسن تاں ٹھاٹھ ہوئی۔ مڑ گل مجبور دے باہیں پا کے، گلاں دل دیاں دسن تاں ٹھاٹھ ہوئی۔ بھائی جان کہ رتی جیندے سنگ چھڈنیاں ہن، اکھیں اس نوں لوندیاں ودیاں۔ ڈیلے وانگوں ہو کے دیاں راتیں، کھوہ ہنجو دے جوندیاں ودیاں۔ اور جذبات مدثر لجپت دے، اور جذبات مدثر ون جرموں مجبور دے کوہندیاں ودیاں۔ افسوس جو ساجھاں سجن دیاں، ہاسے کنج کے کھوندیاں ودیاں۔ کیا بات۔ واہ بھائی واہ، مدثر بھائی۔